بچیاں دے اگے گزارش ہے، بزرگاں جا دیو۔ تساں ساریاں دی تاڑیاں دے وچ دعوت سخن دیسائیں بزرگ شاعر، نامور شاعر اور باکمال انسان محترم جناب رحمان ممک صاحب تشریف لے آسن۔ تاڑیاں۔ جاگو تھوڑا جیہا، کمال پئے کریندے ہو۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ایہہ خوشیاں بھری رات ساڈے بھتیجے ملک رانا قاسم جمڑ صاحب، رانا سلیم جمڑ صاحب، انہاں دی شادی تے مینوں حکم آ میرے بھائی سلیم بھٹی صاحب دا، اور میری خوش نصیبی ہے کہ ملک میثم کھوکھر دی موجودگی چ جناب کول حاضر ہویاں۔ بندہ ناچیز رحمان ممک دا محبتاں بھریا سلام قبول کرو۔ میں اپنی حاضری دا آغاز کریساں، تھوڑی جہی توجہ کریسو کہ پئی مندی اے it it Khyber دی، اجاں یار کمال علی دا۔ پئی مندی اے it it Khyber دی، اجاں یار کمال علی دا۔ کل لگ گیا دین محمد تے، ہا جتنا مال علی دا۔ فتح ہوندی اے جس میدان دے وچ، ہتھ ہوندا اے نال علی دا۔ کوئی کلمہ اج رحمان نہ پڑھدا، جے نہ جمدا لال علی دا۔ مہربانی۔ قرآن جیویں حسین پڑھیا ہے، نہ پڑھسی کوئی، نہ پڑھ سکیندا ہے۔ قرآن جیویں حسین پڑھیا ہے، نہ پڑھسی کوئی، نہ پڑھ سکیندا ہے۔ نیزے اتے حسین وانگوں نہ چڑھسی کوئی، نہ چڑھ سکیندا ہے۔ کربلا دی تاریخ اج وی رحمان بالکل گواہ کھلی ہے، کوہ تے کنبہ حسین وانگوں نہ لڑسی کوئی، نہ لڑ سکیندا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میثم صاحب جناب دی نظر اک قطعہ کریندا پیاں۔ دین انج وی نہیں سوکھا بچیا، توں پڑھ کے کہیں دے قرآن ویکھیں۔ دین انج وی نہیں سوکھا بچیا، توں پڑھ کے کہیں دے قرآن ویکھیں۔ جتھے سید کہایا ہے کنبہ، او کربلا دا میدان ویکھیں۔ انہاں دے صبراں دی انت آئے، مثال کیہڑی رحمان دیواں، جیہڑا اصغر معصوم جھلیا ہے، او تیر ویکھیں، جوان ویکھیں۔ ایہہ آئی جناب عقیدت، اس توں اگے ہن جناب دی نال دنیا داری دیاں گلاں۔ ڈوہڑا جناب دی نذر کریندا پیاں کہ بیلی کیویں بن ویندن بندیاں دے، کیویں یار جہان تے ناں بندن۔ بیلی کیویں بن ویندن بندیاں دے، کیویں یار جہان تے ناں بندن۔ کیویں خون رحمان سنجاپدے ہن، کیویں مور تے کیویں کاں بندن۔ آپے دشمن سجن سنجاپ ویندن، اوکھے وقت انسان تے جاں بندن۔ سر دیونے پوندن سنگتاں تے، گھر لگن تاں بیلی تاں بندن۔ رانا قاسم جمڑ صاحب جناب دی نذر کریندا پیاں کہ جیہڑے رلن نہ خوشیاں غمیاں تے، ہو سکدا کئی برادری دے گھر ناراض وی ہوسن۔ جیہڑے رلن نہ خوشیاں غمیاں تے، پچھے رہسن تاں کے، نہ رہسن تاں کے۔ جیندا عید دا ڈینہہ وی روندیاں گزرے، او ہسن تاں کے، نہ ہسن تاں کے۔ جنہاں ساری زندگی کوڑ پئے کیتن، سچ ڈسن تاں کے، نہ ڈسن تاں کے۔ ولیں جدن رحمان کما جاون، مینہ وسن تاں کے، نہ وسن تاں کے۔ اپنا سلیم بھائی، توجہ کریسو کہ جیہڑے بشر دی اج تائیں گل نہیں موڑی، اس ماریاں دتیاں چا کے۔ جیہڑے بشر دی اج تائیں گل نہیں موڑی، اس ماریاں دتیاں چا کے۔ بندے آکھن نوکر انج ہوندے نے، جاندا وقت نبھا کے۔ کڈھے بے شک دل دی نگری چوں، کڈھے جرم رحمان دسا کے۔ ہن آہدا اے ہور مزیرے رکھنے نے، میتھوں بنجر آباد کرا کے۔ پورے پنڈال دی نذر کریندا پیاں ڈوہڑا۔ مہربانی، تہاڈیاں محبتاں۔ مہربانی، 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 مہربانی۔ میں نوکری دیساں جناب، انشاءاللہ۔ مہربانی۔ تہاڈا ناں کی ہے جی؟ مہدی حسن شاہ۔ جناب دی نذر اک دوہڑا کریندا پیاں کہ روسے نکے نکے، توجہ کریسو، روسے نکے نکے قبراں پھوڑ چھڑیندے، نہ کیتی لاپرواہی کر۔ روسے نکے نکے قبراں پھوڑ چھڑیندے، نہ کیتی لاپرواہی کر۔ ساہ بے اعتباری شے ہوندن، دکھ سکھ دی خبر دسائی کر۔ ہیں توں مصروف تاں او جانے، ہک نیک رحمان تے لائی کر۔ توں میدھر کال نہ کیتی کر، کراں کال تاں کال تاں چائی کر۔ دوہڑا جی، جدے بننا دل اڈے نت لگا ونجنا۔ رانا سلیم جمڑ صاحب، جدے بننا دل اڈے نت لگا ونجنا وڈے لوکاں دی تفریح اے۔ جدے بننا دل اڈے نت لگا ونجنا وڈے لوکاں دی تفریح اے۔ بھاویں پورا پاکستان پھرن، نروار نہ کوئی تشریح اے۔ تے کوئی فرق تاں نہیں جھٹ کول آ ساڈے، لگیا ہویا محسن کی اے۔ تہاڈے واسطے در رحمان دا ہے جیویں زونگ توں زونگ فری اے۔ مہربانی۔ اک منٹ جی۔ ڈوہڑے تے توجہ کریسو کہ اچا نہیں انگل تے گنویں ڈینہہ نے، کھیت جداں پرتیسی۔ تھوڑی جہی خاموشی کروا نا جی۔ تھوڑی جہی خاموشی کریسو تاں سمجھ ڈوہڑے دی تاں آونی ہے۔ اچا نہیں انگل تے گنویں ڈینہہ نے، کھیت جداں پرتیسی۔ دینہہ یار دوپہر توں ڈھل ویسی، وت پیشیں دیدگر تھیسی۔ بالآخر شام رحمان ہو ونجنا ہے، تیرا کوچ چودھار سنیسی۔ جیہڑے ناں نال چوہدری صاحب لکھائے نا، اگوں نال مرحوم لکھیسی۔ ڈوہڑا جی، وچھی پئی اے اکھیں دی سیج سجن، جتی لاہ نہیں آن کے سیں ونج۔ وچھی پئی اے اکھیں دی سیج سجن، جتی لاہ نہیں آن کے سیں ونج۔ تیرا نوکر تیرے ساہ ودا گنسی، توں لمیاں تان کے سیں ونج۔ ہک سجن غریب دی پکھیاں نوں گھر اپنا جان کے سیں ونج۔ ہن سگمیاں باہیں رحمان دیاں، میرا سجن سیان کے سیں ونج۔ عامر بھائی، ہک دینہہ زندگی دا نت گھٹ ویندا ای، متاں وقت شباب تے خوش رہیں۔